علیکم، میں ہوں آپ کی اپنی پنجابی کڑی اور آپ ایہہ کڑی اردو دے وچ کہہ رہی اے کہ میں پنجابی کڑی آں۔ تے ایہہ ای حال باقی پنجابیاں دا وے، جدوں اوہناں دے نال پنجابی زبان دے حق دی گل کریے، اوہ کہن گے، "بھائی، ہم بھی پنجابی ہیں، ہم پنجابی کے ساتھ ہیں۔" تے فیر اوہ کمنٹاں دے وچ لکھن گے، "پراؤڈ ٹو بی پنجابی۔" او یار، جے تسی پنجابی دے نال ہو تے گھٹو گھٹ بولو تے پنجابی۔ تسی اردو دے وچ یا انگلش دے وچ آہندے ہو اسی پنجابی دے نال آں۔ تے ایہہ جیہڑا المیہ، تہانوں سمجھ نہیں آ رہی کہ پنجابی ہون دا مطلب پنجابی زبان بولنا اے۔ جے تسی پنجابی زبان نہیں بولو گے تے اک دن پنجابی زبان مک جائے گی تے تہاڈی پچھان ای مک جائے گی۔ تے اپنی پچھان بڑی ضروری اے۔ زبان ہی قوم ہوندی اے، زبان ہی شناخت ہوندی اے۔ تے جے تسی پنجابی دے حمایتی ہو تے پنجابی بولو اور پنجاب دے وچ پنجابی لازمی کرن واسطے ساڈے نال رل کے آواز چکو۔